بے بسم اللہ اسم اللہ دا، ایہہ وی گہنا بھارا ہو۔ نال شفاعت سرور عالم، تے چھٹسی عالم سارا ہو۔ حدوں بے حد درود نبی نوں، تے جس دا ایڈ پسارا ہو۔ میں قربان تلاں تھی باہو، میں قربان تلاں تھی باہو، تے جنہاں ملیا نبی سہارا ہو۔ دل بندے دا کہن سیانے تے ہوندا جے عرش معلیٰ۔ دل بندے دا کہن سیانے تے ہوندا جے عرش معلیٰ، اپنے آپ کدے نہ کہیے میں کملا میں جھلا۔ محفل وچ ہوویں بھاویں تے بھاویں ہوویں کلا، اٹھدا بہندا کہیں نیازی، بس اللہ ہی اللہ اللہ۔ اور اللہ کی رحمتوں کے انوار کس لیے ہیں؟ اللہ کی رحمتوں کے انوار کس لیے ہیں؟ ہوتے ہوئے مسیحا کے بیمار کس لیے ہیں؟ او گر مشکلیں نہ حل ہوں، یہ دربار کس لیے ہے؟ ارے مجرم نہ بخشے جائیں، سرکار کس لیے ہے؟ اور انجم کی ضو میں نہ شمس و قمر کا ظہور تھا، انجم کی ضو میں نہ شمس و قمر کا ظہور تھا۔ ارے آنکھیں بھی جب نہ تھیں تو محمد کا نور تھا۔ تے ایویں یارا اروڑیاں پھولنا اے، ایویں یارا اروڑیاں پھولنا اے، موتی سدا خزینے چوں لبھدا اے۔ سدا لج لجپال ای پالدے نے، پیار کدوں کمینے چوں لبھدا اے؟ پیار کدوں کمینے چوں لبھدا اے؟ تے آ جا درد دی تینوں دکان دساں، درد عاشق دے سینے چوں لبھدا اے۔ ناصر فتویٰ ایہو ای عاشقاں دا، جو وی لبھے مدینے چوں لبھدا اے۔ تے ہووے جے قرآن سینے، سینہ کنا سجدا۔ یارو ہووے جے قرآن سینے، سینہ کنا سجدا، صاف تے شفاف ہووے آئینہ کنا سجدا، جیہدے وچ حج مہینہ کنا سجدا، لاوے جیہڑا پار جو سفینہ کنا سجدا، متھے مزدور دے پسینہ کنا سجدا۔ ہر چیز سجدی اے اپنے مقام تے، دھرتی دے سینے تے مدینہ کنا سجدا۔ اوئے میں قربان دلاں توں باہو۔ اور سامعین، وہ کلام جو پوری دنیا میں ہٹ ہوا، موبائلوں کی رنگ ٹون بنا، میڈیا کا حصہ بنا، کروڑوں دلوں پہ راج کرنے والا سید ناصر حسین چشتی علیہ الرحمہ کا کلام پڑھا گیا میری آواز میں۔ شاہ صاحب فرماندے نے، شعلہ جیویں اگ دا تندور وچوں بولدا، یارو، شعلہ جیویں اگ دا تندور وچوں بولدا، عشق حقیقی منصور وچوں بولدا، موسیٰ دا پیار کوہ طور وچوں بولدا، رکھ جدوں بولدا تے بور وچوں بولدا، ذائقہ مٹھائیاں دا کھجور وچوں بولدا، فیض بابے بلھے دا قصور وچوں بولدا، صدائی شیطان تے فتور وچوں بولدا، پیسہ ایدے بندے مغرور وچوں بولدا، نور دا نظام سارا نور وچوں بولدا، ولیاں دا حال تے قبور وچوں بولدا، دلاں دا جو ذوق سرور وچوں بولدا۔ پر ناصریں، محدثاں، مفسراں دا فیصلہ، رب جدوں بولدا حضور وچوں بولدا۔ میں قربان دلاں توں باہو۔ اعلیٰ حضرت فرماتے ہیں، کون دیتا ہے کسی کو کوئی محبوب اپنا، نہ جانے کس طرح کیا ہے یہ گوارا حق نے۔ اس بات کو پیر صاحب نے آگے ٹرانسلیٹ کیا ہم جیسوں کو سمجھانے کے لیے۔ اوہ فرماندے نیں، رکھ ہووے، ٹہنی ہووے، بور نال سجدی۔ دیوانیو، رکھ ہووے، ٹہنی ہووے، بور نال سجدی، سولی جیویں شاہ منصور نال سجدی، بھکھ سدا بھکھے مجبور نال سجدی، کدوں ساری دنیا فتور نال سجدی، مل جتھے لگے مزدور نال سجدی، شام دی زمین کوہ طور نال سجدی، کشتی دریا دے وچ پور نال سجدی، جڈی سوہنی اکھ ہووے نور نال سجدی، چڑھدی جوانی وی شعور نال سجدی، جنت وی منیا اے حور نال سجدی۔ پر ناصر، اس گل وچ ذرا جناں شک نہیں، ساری کائنات پئی حضور نال سجدی، ساری کائنات پئی حضور نال سجدی۔ تے کوئی کہندا آل تے اولاد بڑی چیز اے۔ سجنو، کوئی کہندا آل تے اولاد بڑی چیز اے، کوئی کہندا یار دی گفتار بڑی چیز اے، کوئی کہندا پھلاں اتے ناز بڑی چیز اے، کوئی کہندا محفلاں چ داد بڑی چیز اے، کوئی کہندا سجناں دی یاد بڑی چیز اے، سائنسدان کہندے نیں ایجاد بڑی چیز اے، ایہہ وی گل ٹھوس اے جہاد بڑی چیز اے۔ پر ناصر، اسی سارے ہی نچوڑ کڈھ چھڈے نیں، لجپال نبی دا میلاد بڑی چیز اے۔ جنہاں ملیا نبی سوہارا تے سہ جوڑ سنگت دے ڈٹھے۔ محترم المقام عزت مآب جناب ملک ریاست علی صاحب مرحوم و مغفور، اللہ کروڑاں رحمتاں دا نزول فرمائے، انہاں دی یاد دو تن شعر آخر تے پیش کر رہے ہاں۔ میاں صاحب فرماندے نیں، سہ جوڑ سنگت دے ڈٹھے، او آخر وتھاں پئیاں، او جنہاں دے باجھوں اک پل نی سی جیوندے، تے او شکلاں کول نہ رہیاں۔ تے قسم خدا دی، پناہ خدا دی، قسم خدا دی، پناہ خدا دی، اوئے اوکھے زخم جدائیاں، او وچھڑے جس دا باپ محمد، تے او پھردا ای وانگ سودائیاں۔ تے ماں مری تے مک گئے ماپے۔ عارف کھڑی نے ونڈ پیش کیتی۔ آپ فرماندے نیں، ماں مری تے او مک گئے ماپے، او باپ مرے گھر ویہلا، او بھائی مرن محمد بخشا، تے اجڑ جاندا جے میلہ۔ باپ مرے تے او سر ننگا ہووے۔ تے میاں صاحب فرماتے ہیں، یہ دنیا فانی ہے، کل من علیہا فان، یہ دنیا رہنے والی باقی نہیں ہے، اگر باقی ہے تو کیا چیز ہے؟ آپ فرماندے نیں، دھیاں the right کی اے؟ دھیاں دا، آپ نے فرمایا، بیٹی کا رائٹ کیا ہے؟ دھیاں لئی پردیس وے بابل، دھیاں لئی پردیس وے بابل، تے پتراں لئی جاگیراں۔ او چپ رہنا، منہوں کجھ نہیں کہنا۔ او چپ رہنا، او منہوں کجھ نہیں کہنا، تے ایہہ دھیاں دیاں تقدیراں۔ اک اوہ دھی ثانی زہرا سلام اللہ علیہا، جیہڑیاں مدینے توں سفر کر کے کربلا گئیاں تے کربلا توں فیر اوہ شام گئیاں، اس ہستی واسطے اک شعر پیش کر رہیا ہاں وجہ قبولیت واسطے کہ دشت میں رہ گئی تنہا تو وطن یاد آیا، دشت میں رہ گئی تنہا تو وطن یاد آیا، پانی پہ جب نظر پڑی ہر تشنہ دہن یاد آیا۔ ہر چیز وطن سے لے کے چلی تھی زینب، بھائی کی لاش پہ پہنچی تو کفن یاد آیا۔ دھیاں لئی پردیس وے بابل۔ تے ایہہ کیوں اداس فضاواں لگدیاں نیں؟ یارو، کون جہان توں ٹر گیا اے؟ اللہ تعالیٰ صدقہ محمد و آل محمد اس ڈیرے نوں اللہ آباد فرمائے۔ میرے عزت مآب جناب چوہدری ماجد علی صاحب اعوان صاحب، اللہ زندگیاں صحتاں چ برکتاں عطا فرمائے۔ شعر پیش کر رہے ہیں اس ڈیرے واسطے کہ کیوں اداس فضاواں لگدیاں نیں، یارو کون جہان توں ٹر گیا اے؟ ایہہ کیہدے قدماں دے ہن نشان لگے، ایتھوں پا پھیرا کیہڑا مڑ گیا اے؟ تے اج پریشان نیں چہرے سجناں دے، او جیویں ہتھوں شہباز کوئی اڑ گیا اے۔ جان والے نوں صابرا جا آکھو، تہاڈے باجھ زمانہ تھڑ گیا اے۔ تہاڈے تے لکھ آؤن بہاراں وچ گلشن، تے مالی باغ دے مکھ پرتاونا نہیں، واج مارنی نہیں کسے باپ وانگوں، پت کہہ کے کسے نے بلاونا نہیں۔ تے جیویں لاڈ لڈائے نیں ماپیاں نے، انج کسے نے لاڈ لڈاونا نہیں۔ دل روندا رہندا ای تاں صابر، جان والے نے مڑ کے آونا نہیں۔ تے سدا بہار روے اس باغے۔ قبلہ شاہ صاحب تشریف فرما نیں، انہاں دا اک حکم اے اک رباعی دا کہ پیسے دی ونڈ کسے نے پیش کیتی اے، اوہ میں پیش کر کے بس اجازت چاہنا۔ اوس پیسے دے بخت نیں برے جیہڑا صرف ذاتی مفاد تے خرچ ہوندا اے۔ اکثر پیسہ گناہاں ول ٹوردا اے یا فیر برے سواد تے خرچ ہوندا اے۔ پیسہ چنگا جو حج تے خرچ ہووے یا فیر جیہڑا جہاد